آقا سد لے مدینے تے ٹر گئے کنے سفینے تے سد لے سب نوں مدینے تے سد لے ایسے مہینے اللہ اللہ کہو اللہ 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 کہو اللہ اللہ دو جہانا دے والی جہانا دیوالی آپ دا رتبہ ہے عالی آپ دی شان نرالی آپ دا رتبہ ہے عالی آپ دی شان نرالی میں تیرے در دا سوالی میں تے